سرور بھی آئے گا، مزہ بھی آئے گا۔ اگر اسی پورے پاکستان دی آبادی ویکھیے نا، اے بنیادی دو تین گلاں دی سن لو۔ پورے پاکستان دی جڑی آبادی ہے نا، کم از کم 22 کروڑ ہے۔ کنی ہے جی؟ 22 کروڑ ہے صرف پاکستان۔ پھر نال بنگلہ دیش لا لو، نال انڈیا لا لو، ترکی لا لو، سعودی عربیہ لا لو، امریکہ، ایران، عراق، یعنی پوری کائنات دی دنیا لا لو۔ جنی پوری دنیا تے روح انسان بستے دینا، جنی انسانہ دی تعداد دینا، آسمان دے فرشتے جڑے دینا، انہا تو 10 حصہ زیادہ نہیں۔ گھر سمجھ آ رہی ہے؟ یعنی پوری دنیا دے جڑے انسان نے نا، انہا تو 10 حصے، یعنی 9واں حصہ انسان نے تے 9 حصے زیادہ پہلے آسمان دے فرشتے نے۔ لوگ کہتے ہیں کہ جی میلاد کرتے ہیں تھے، ایک کسی نے میلاد کیتا ہے کہ نہیں کیتا۔ یہ میں تھوڑا جا خاکہ پیش کرنا ہے کہ میلاد سب تو پہلے کیتا کہ نہیں، سب تو پہلے میلاد کیتا کہ نہیں، تے انہیں میلاد کرنا ہے جنہوں پیارا ہونا ہے، جنہوں محبوب ہونا ہے، تے جنہوں پیارا نہیں ہے وہ جو نہیں مرضی ہے نقص کٹی رکھے۔ سب تو پہلے میلاد میرے مصطفیٰ دا رب کعبہ نے فرمایا ہے۔ سبحان اللہ۔ اللہ رب العزت نے فرمایا جبریل ہے، مولا حکم فرمایا آج میرے یار نے ہونا ہے۔ سبحان اللہ اٹھی آئے گی نا، آج میرے یار نے ہونا ہے۔ مولا پھر فرمایا جنت دے دروازے کھول دے۔ جنت دے دروازے کھل گئے۔ عرض کی تھی مولا حکم فرمایا جنت دیاں حوراں تے غلمان کہہ دے جتھے میرے یار دا ڈیرا ہے نا اتھے اپنا بسیرہ کر لو۔ سبحان اللہ۔ مولا کھل گئے، پہنچ گئے، فرمایا آسمانہ دے دروازے کھول دے۔ پہلا آسمان، دوسرا آسمان، تیسرا آسمان، چوتھا آسمان، پنجواں آسمان، چھواں آسمان، ستواں آسمان، 7 آسمانہ دے فرشتیاں نو آرڈر کر دے۔ اے تے تعداد پتہ لگیا نا کہ پہلے آسمان دے فرشتے انہیں نہیں، اے زمین دے انسانہ نالو 9 گنا زیادہ، پھر 7 آسمان دے فرشتے نہیں۔ رب کعبہ نے فرمایا سارے نو آرڈر دے دے جتھے میرے یار دا ڈیرا ہے نا اتھے اپنا پھیرا کر لو، اتھے اپنا پھیرا کر لو۔ کوئی بندہ دس سکتا ہے کہ انہیں فرشتیاں دی تعداد کتنی ہونی ہے؟ کوئی بندہ دس سکتا ہے؟ کوئی مولوی، کوئی مفسر، کوئی مفکر، کوئی محدث، باویں اپنا باویں غیر، کوئی بندہ دس سکتا ہے کہ انہیں فرشتیاں دی تعداد کتنی ہے؟ رب جانے تے رب دا رسول جانے۔ بے شک سبحان اللہ۔ رب نے فرمایا کہ میں بھی بے مثال ہاں، میرا حبیب بھی بے مثال ہے، جیڑا میں انتظام کرا گا میرا انتظام بھی بے مثال ہوئے گا۔ ایک 15-20 بندے، 100 بندے، 200 بندے کٹھے کر کے، 1000 بندہ، لاکھ بندہ کٹھا کر کے میلاد کرا کے تو چوڑا ہو کے بنا ہے۔ سب تو پہلے ویک تو سی رب کعبہ نہیں، انہیں فرشتے، وہ بھی نوری فرشتے اکٹھے کر کے رب کعبہ نے فرمایا اب مکے دے بازار دے اندر جتھے میرے حضور دا گھر ہے نا، گلی دے اندر، چوکاں دے اندر، بازاراں دے اندر، آسماناں دے خلا دے اندر سارے کھڑے ہو جاؤ۔ مولا کھڑے ہو کے تے کی کریے؟ مولا کھڑے ہو کے کی کریے؟ فرمایا جیڑے مقصد لئی گئے جے نا میرے نبی دے ترانے پڑھو، میرے نبی دے ترانے پڑھو۔ ترانے کی پڑھنے نے سنو، اجڑے ولی امام الانبیاء مازاغ دے کاجل والے ودہا دے مکھڑے والے واللیل دیاں ظلفاں والے علم نشرہ دے سینے والے تیرے تے میرے مصطفیٰ دی آمد ہوئیے۔ اے جنابی والا چوکاں دے اندر، بازاراں دے اندر، اے جنابی والا مکاناں دیا چھتاں تے آسماناں دے خلا دے اندر فرشتے کھڑے نے تے سارے یک زبان ہو کے ایک پہ پڑھ دینے مرحبا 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 مرحبا۔ پھر کی دن آ گئے مصطفیٰ آ
पल वो आ गए मुस्तफा आ गए मुस्तफा मरहबा मरहबा मरहबा। मेरे आला हज़रत फ़ाज़िल बरेलवी रहमतुल्लाह अलैह फरमाते ने, आप फरमाते ने सबसे मौला की गले फरमाया जिकर जमीन से चक्कर ला, ये जमीन से चक्कर ला, ये जमीन से जिहड़ी मखलूक है उन्होंने भी कह दिया जी मेरे नबी ने आना है, सारे खुशियां मनाओ। मौला कहते बंदे कोल जाना है, फरमाया सब तो पहले ये जिहड़े जमीन से पहाड़ रखे ने अज पहाड़ां नूं आर्डर कर दे अपनी चोटियां होर बुलंद कर लो। ये पहाड़ां नूं जिब्रील अलैहिस्सलातु वस्सलाम रब्बे काबा दा पैगाम पे पहुंचाते हैं, ये पहाड़ों चोटियां बुलंद कर लो। पहाड़ां ने बड़े अदब दे नाल पूछया जिब्रील गल की है, जिब्रील गल की है, जिब्रील पिया दसदा है रब्बे काबा दे हबीब ने आना है, रब्बे काबा दा आर्डर है मेरे नबी दी खुशी दे अंदर अपनी चोटियां बुलंद कर लो, अपनी चोटियां बुलंद कर लो। अज की मौला करीमा होर किथे किथे जावां, फरमाया समंदरी मखलूक वाले चले जा, ये जेड़ा समंदर है समंदर दी जेड़ियां लहरां ने उन्हां नूं कह दे अज रब्बे काबा दे हबीब ने आना है, अपनी लहरां होर तेज कर लो। लहरां ते पहले ही तेज ने, रब्बे काबा ने फरमाया हबीब दी आमद महबूब दी आमद सोने दी आमद मदनी दी आमद, अपनी जनाब वाला लहरां तेज कर लो। समंदर ने अपने हाल के अंदर मेरे नबी दी आउण दी खुशी की। रब्बे काबा ने फरमाया जिब्रील अज की मौला की गल है, फरमाया इंज कर ए जेड़ा सूरज चढ़दा है इनू भी आजा कर दे, हर रोज तू चढ़ना है, हर रोज तेरी रोशनी होती है, अज रोज तेज कर ले मेरे नबी दी खुशी कर ले, अज रोशनी तेज करके मेरे नबी दी आउण दी खुशी कर ले। ये जनाब वाला जिब्रील नूं फिर आर्डर मिलिया, रब्बे काबा ने फरमाया जिब्रील अज की मौला की गल है, फरमाया जमीन ते चक्कर ला, जमीन ते चक्कर ला, जेड़े घर बच्ची बच्चा होने वाला है अगर बच्चा है तो ठीक है, बच्ची है तो बच्ची नूं बच्चा बना छड़। अज किसी वाला की गल है कानून बदल छड्डई, फरमाया नहीं नहीं जिन्हों पूरी जिंदगी में कभी बच्चा अता नहीं करना अज मुहम्मद दा सदका नूं भी बच्चा अता करना है, अज उन्हें मुहम्मद दा सदका करके बच्चा अता करना है। रब्बे काबा ने फरमाया जिब्रील अर्ज की मौला की गल, फरमाया जमीन ते चक्कर ला। आ इमाम जलालुद्दीन सुयूती रहमतुल्लाह अलैह फ़ज़ाइल कुबरा के अंदर नकल फरमाते ने, आप फरमाते ने जेड़े वेले तेरे ते मेरे नबी दी वलादत बा सआदत होई है, दरिया दी मछलियां पानी विचों मुंह कढ के एक कहंदी है नी तैनू मुबारक होवे, दूसरी कहंदी है नी तैनू मुबारक होवे, तीसरी कहंदी है नी तैनू मुबारक होवे, चौथी कहन लगी नी तैनू मुबारक होवे, पंजवीं ने पानी में चोक लिया। उन्हें अपना मुबारक का सिलसिला किवें चल निकलिया है, वो जनाब वाला मच्छी ज़बान हाल दे नाल बोल के कहंदी है, ये कहंदी कि ये मेरा वजदान की कहंदा है, वो मच्छी जनाब वाला तराने पढ़दी होनी है मेरे नबी दे, यही कहंदी होनी है रहमतां बरताने वाला आ गया, रहमतां बरताने वाला आ गया, भाई सबनों सीने लाने वाला आ गया जी, सबनों सीने लाने वाला आ गया जी, सबनों सीने लाने वाला हौली हौली पढ़ते थे। जब सरकार की आमद हुई है ना जी, हजरत आमना रज़ी अल्लाह तआला ने मेरे नबी दी वालिदा माजिदा फरमांदी ने, मैं घरे कल्ली बैठी हाँ ते मैनूं डर जिहा लगन लग पिया। आप फरमांदी ने मैं अचानक मैं की वेख्या कि मेरा वेड़ा है कच्चा वेड़ा है, मेरे वेड़े विच ना औरतां आंदियां गईयां बांदियां गईयां आंदियां गईयां बांदियां गईयां आंदियां गईयां बांदियां गईयां, मैं हर एक नूं वेखदी पई हां
حیران پریشان ہاں کہ نہ میری محلے دار نہ میری پڑوسن نہ سہیلیاں نہ رشتے دار یہ کون ہے گیا نے نہ میری جان نہ پہچان نہ وانڈنا نہ گوانڈنا کون نہیں ایک کو میں پوچھا کہ ہو کے نہیں کون جے تسی ایک وچوں اگے ہو کے بول کے کہنے لگے انہاں کہا مینوں نہیں جان دی انہاں کہا نہیں انہاں کہا میں ہوا کون ہاں میں ہوا اگر یہ پیار والی گل ہے تے میں پیار والی گل بڑی بریک جی کر چھڈاں لوگوں کو کہیں تکلیف ہی ہو جاتی ہے چلو اللہ کرے نہ اتنے کو بیٹھا ہوئے جنہوں تکلیف ہوئے حضرت ہوا فرما دیا نہیں میرا نام ہوا ہے میں آدم علیہ السلام کی بیوی ہاں انہیں کہا اچھا نہیں آمنہ فرما دیا نہیں میں سنیا سی تو تے مر گئی سے مر گئی سے انہیں کہا ہو مر گئی سے میرا انتقال ہو گیا ہے اسے کہا انتقال کی تھیا 61,000 سال ہو گیا سر کنے سال ہے ایسے تو لوگ آج کہتے ہیں کہ جیڑا مر جائے وہ دوبارہ نہیں آندا تے جنہوں 61 سال ہو جانو جنہوں 61 سال مریانو ہو جانو 61,000 سال ہو گئے نے مریانو انہاں کہا اچھا انہاں کہتے جنہیں مر جانو پھر آندے کی میں نے انہاں کہا جنہوں رب بیٹے انہوں کون پھلے جنہوں رب بیٹے انہاں کہا پھر بھی تیری قبر اتنی دور ہے میرا بیڑا کتھے آئی کیویں رب نے کوئی براق بھیجا کوئی سواری بھیجی انہاں کہا نہیں اکمال ویکھ انہاں کہا نہیں قبر جو ستی سا جبریل علیہ السلام گئے آواز کی ہوا جاگ لیے انہاں کہا انج کر کے کھولے انہاں کہا ہو قیامت آ گئی ہے انہاں کہا قیامت نہیں آئی رحمت آئی قیامت نہیں آئی رحمت آئیے انہاں کہا میرے لئے کی حکم ہے انہاں کہا رب نے فرمایا کہ حبن کہہ دے میرے معبودی دائیہ بڑھ کے جائے انہاں کہا پھر کی ہویا انہاں کہا قبر ہے شک ہوئی ہے قبر ہے شک ہوئی ہے کھلی ہے انہاں کہا ایک قدم میں قبر جبار رکھیا ہے دوسرا رکھیا تو تیرا بیڑا آ گیا دوسرا رکھیا تیرا بیڑا آ گیا ایلی دیر لگی ہے انہاں کہا چلو تیرا تے پتہ لگ گیا انہاں کہا جڑی تیرے نال بیٹھی ہے کون ہے انہاں کہا حاجرہ ہے اسماعیل علیہ السلام دی والدہ ہی ماجدہ انہاں کہا جڑی نال بیٹھی ہے کون ہے انہاں کہا آسیہ ہے حضرت موسیٰ کلیم اللہ نے پالن والی انہاں کہا لگ گیا پتہ انہاں کہا جڑی او پہلا بیٹھی ہے کون ہے انہاں کہا مریم سلام اللہ حضرت عیسیٰ نے تو ملان علی انہاں کہا چلو ہے چار پنجہ دا پتہ لگ گیا جڑی باقی سارا میرا بیڑا بھر کے رکھیا یہ کون کے انہیں کہا یہ جنتی ہورا نے یہ جنتی بول کرا چلا کے یہ جنتی ہورا نے رب نے کوئی ایسا مقام چھڑیا ہے جتھے میرے مصطفیٰ دا ملاد نہیں ہویا یہ جنتی ہورا بیٹھیا نہیں کہ حضرت آمنہ فرما دیا نے پھر میرا ذوق ایک کہندہ ہے کہ آمنہ خوش ہو کے کہہ دیا ہونیاں نہیں یہ تسی اجازت ہے وہ تمہیں پڑھ چھڑا سبحان اللہ زور نال کے اے رب رون کان لائیا اجیاں نا دے بیڑے رب رون کان لائیا اجیاں نا بولو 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 رب رون کان لائیا اجیاں دے ویڑے بھئی جنت ہو رہا آیا گاون نبی دے سیرے بھئی جنت ہو رہا آیا گاون نبی دے سیرے ہے شانیوں دیالی ہے شانیوں دیالی موڑے دے کملی کالی ہے شانیوں دیالی موڑے دے کملی کالی ون فجر دی بھی ہے کتنے سویرے حضرت آمنہ رضی اللہ تعالیٰ فرما دیا نے میرے بیٹے بچوں نور دیاں لاٹا نکل دیاں پہیاں نے اتھے نور دیا لاٹا کیوں نہ لکھنے جتھے جنتی ہونا یا کے ڈیرا لا کے بیٹھی انہاں کہا اچھا اے ساری جنتی ہورا آ گئی ہیں اے بیبیاں آ گئی ساریاں آ گئی ہیں اچھا جدو کسی سے گھر بچہ ہوئے نا جی بڑی پیار والی گل ہے جی سن لو کہ مہربانی تھوڑی کسی سے گھر بچہ ہوئے نا تو پھر پھپھیاں مامیاں چاچیاں رشتہ داراں ساریاں
بیویاں دے کول آؤ جاندیاں نے چلو بچے نو ویکھیے جدو بچے نو ویکھیا نا ہوا بیٹھیاں نے مریم بیٹھیاں نے حاجرہ بیٹھیاں نے سارا بیٹھیاں نے جنتی حورا بیٹھیاں نے انہاں ویکھیا نا بچے نے دنیا درواز کے بچے نو ویکھ کے نا تے پھر پاسا کٹدیاں نے دڑک کٹدیاں نے بیویاں اگر بچہ واوا خوبصورت ہوئے رنگ چٹا ہوئے نئے نقش تیز ہون اکھاں موٹیاں ہون تو پھر جنابی والا بیویاں کہن گیا اے نانکا تے گیا ہے کتھے گیا جی نانکا تے اگر جی بچے تے تھوڑے جے بول موٹے ہون رنگ کالا ہوئے تھوڑا جے موٹا ہوئے پھر کہن گیا پہ کہن گیا داد کا دے اے داد کا دے گیا ہے ہوا نے حضرت آمنہ فرماتی نہیں ہوا تو بھی بیٹھی ہے حاجرہ بھی بیٹھی ہے مریم بھی بیٹھی ہے میں نے تسی یہ دسو میرا پتر نانکا دے کہ داد کا دے میرا پتر کتے نانکا دے کہ داد کا دے ہوا نے غور نے ویکھیا مریم نے ویکھیا حاجرہ نے ویکھیا سارا نے ویکھیا آسیہ نے ویکھیا انہیں کہا سچی گل دسی آمنہ انہیں کہا دس انہیں کہا جے جیا تیرا پتر ہے نا ایک یا نقشہ رب نے داد کا دے اندر بنایا ہے نام کا دے اندر بنایا ہے